سینے تے اصغر لٹا کے تے رو رو کے گھڑیا دیے تیرے پھل برچھیدہ آج مول پاندہ میرا ہوندہ پتر جوانے جنازہ میں پردیدارن ہوش کوئی نہیں ہوتا کوئی کدے جن دیئے کوئی کدے گر دیئے کوئی کیوی ہو جائے وین کر دیئے جس گھر رچ زخمی حالت حسین اکبر نو چاہے کچھ بیبیاں کتھے جھڑیاں کچھ کتھے جھڑیاں باقی خالی ہاتھائیاں اصغر دی ماں پتر نو چاہیے اکبر دے سینے تے اصغر لٹا کے تے رو رو کے گھڑیا دیئے تیرے پھل برچھیدہ آج مول پاندہ